الحمد للہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَى سب صفتاں اس خالق تائیں اتے جس نے خلق بنائی سونا روپ جوانی دتا تے پیسہ لیا نکائی عرض کر رہا سب دا مالک اتے ہر دا خالق اتے پالن ہار جہانا باج سابوں روزی دے جنات انسانا اگر جناب دا ذوق ہے تو میں اگلا جملہ بھی عرض کر دینا او مستقبل دیاں خبراں جانے اتے ماضی حال زمانہ دین دنیا دیاں کل مراداں تو رب تو منگ ندانا ہم تو سنا اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے ان گنت لا تعداد بے شمار بے حد و حساب لکھاں کروڑاں درود و سلام دلائے سید کائنات امام کائنات رحمت کائنات ختیجہ و عائشہ جویریہ و ممونہ رضوان اللہ عنہن اجمعین دے سرتاج سیدنا ابو بکر و عمر و عثمان و علی رضی اللہ عنہم اجمعین دے آقا و مولا سیدنا حسن حسین رضی اللہ عنہما دے نانا جان سیدہ زینب رقیہ ام کلثوم فاطمہ الزہرا رضی اللہ عنہن اجمعین دے ابو جان ساری کائنات دے پیشوا مقتدا رہبر و رہنما جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ آلہ وازواجہ واصحابہ واہل بیتہ وذریتہ وعطرتہ اجمعین دی ذات پاک تے دوستو بزرگوں عزیز ساتھیوں نوجوان بھائیوں جتھے تک آواز پہنچ رہی ہے سماعت فرمان علی اسلامی روحانی بہنوں تے مائیوں اج دے پروگرام عظیم الشان جو کہ حاجی نور احمد صاحب فیروز پوری حافظہ اللہ تے تشریف فرمان ہے انہاں دی زیر صدارت اندر اور اس توڑے پروگرام دے اندر میرے جیسے ناچیز دی حاضری دے اندر انتہائی خصوصی کاوش و محبت محترم المقام واجب الاحترام جناب محمد اشفاق صاحب اور بھائی عمران صاحب برادران اللہ تعالیٰ ان نوجوانہ دی زندگی دراز فرمائے اور بہت زیادہ انہاں دے کولو دین دا کم لے حضرت قاری صاحب نے بڑا پیارا قرآن پاک پڑھیا اور حضرت شیخ محترم صاحب
تواڈی اس جامع مسجد صدیق اکبر رضی اللہ عنہ 86 سہیوال دے اس مسجد دے عرصے دراز تو جو اللہ دے دین نو بیان کر رہے نے اور اس مسجد کی خدمت کر رہے نے، خطابت دے فرائض سر انجام دے رہے نے، انہوں نے بڑی سنی اور بڑی پیاری تقریر کیتی ہے۔ میری دعا ہے اللہ انہاں دا سایہ تا دیر میرے تے تواڈے تے جماعت تے سلامت رکھے۔ اللہ مولانا نو صحت والی زندگی عطا فرمائے۔ میں عرض کراں کہ آقا علیہ الصلوۃ والسلام دا ذکر خیر زمیناں دے اتے، پہاڑاں دیاں چوٹیاں تے، ہواواں اندر، فضاواں اندر، دریاواں اندر، خلا اندر، فضا اندر، ستے آسمان اندر، آسمانہ پار، سدرۃ المنتہا تے بھی، زمین تے بھی رحمت للعالمین دا تذکرہ، عرش برین تے بھی رحمت للعالمین دا تذکرہ۔ اتھے تک تے بعد جناب نے سماعت فرمائی ہے، اگر تھوڑی جی توجہ ہے اور جاگ دے ہو تے میں عرض کراں کہ سرکار مدینہ سرور قلب و سینہ علیہ الصلوۃ والسلام دا ذکر خیر صرف زمین دے اتے تے آسمانہ پار عرشاں تک ہی نہیں، بلکہ رحمت دو عالم علیہ الصلوۃ والسلام دا ذکر تے زیر زمین، زمین دیاں تہواں اندر بھی ہوندے۔ ہن تسی سوال کرو بھی سرفراز صاحب زمین دی تہ اندر زیر زمین بھی آقا دا ذکر؟ ہاں، دلیل میں عرض کردہ حدیث بخاری ہے اور بڑی معروف حدیث میں دلیل اندر عرض کردہ، امام کائنات محمد رسول اللہ، درود شریف تیار پیار نال پڑھ چھڑو، سارے پڑھو صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ محشر دے میدان اندر 5 سوال نے، بولو کنے؟ بولو بولو۔ اے میں حدیث پاک پڑھی، ایک میری وچھڑی برادری شیعہ دا بندہ مینوں کہن لگا من گئے نا؟ میں کہ کی؟ آکھے محشر دے میدان دے سوال کنے دسے نہیں آج جمعے اندر؟ میں کہ 5۔ انہیں کہتے 6 کیوں نہیں، 4 کیوں نہیں؟ میں کہ آپ ہی دس۔ انہیں کیا اے 5 سوال ہے نہیں، 5 تن پاک دا صدقہ۔ میں کہ اچھا۔ میں کہتے محشر تے بعد اندر ہے، محشر تو پہلے قبر ہے، محشر تو پہلے بولو قبر ہے۔ تے میں کیا اے نہیں سنیا مسئلہ نہیں پڑھے ہوئی، قبر دے اندر 3 سوال ہونے نے، او پھر اصحاب ثلاثہ دے متعلق تے جڑا 3 دا منکر ہوئے گا انہوں 3 دے سوال ہونے، جواب آنے، ابو بکر عمر عثمان رضی اللہ عنہ مجمعین۔ میں عرض کراں کہ قبر دے اندر 3 سوال ہونے نے، پہلا کیڑا من ربوں کا، دوجہ کیڑا سوال ہوئے گا بولو من نبیوں کا، تیسرا ما دینوں کا، چوتھا کوئی سوال ہونا؟ اچھا ایمانی قرآنی گل دسو، مسجد بیٹھے ہو، ایس کتاب دے اتارن والی ذات دی قسم جاؤ مولوی نو کسی نو بڑے تو چھوٹے نو میں چیلنج کر کے گل کر چلیاں، ادنا جا رضاکار ہاں، طالب علم جماعت اہل حدیث دا خادم تے نوکراں، انہوں آکھو رکھ قرآن سر تے وڑ مسیج وضو کر، دس کیا قبر دے اندر کوئی پوچھ ہوئے گی کہ ماں فقوں کا، من اماموں کا، ماں پیروں کا؟ جے تے مولوی اے گل کرے کہ قبر چ مسئلہ پوچھا جانا ہے کہ تیرا امام کون سی، فقہ کیڑی سی، پیر کیڑا سی، تے میں او دا مسئلہ قبول کرداں۔ تے جو آکھے نہیں، نہ کوئی فقہ پوچھی جانی، نہ کوئی پیر پوچھا جانا ہے، نہ کوئی امام پوچھا جانا ہے، گل اللہ رسول دی پوچھی جانی، تے پھر من لے مسئلہ کہہ لے حدیث سچے ہے، کیونکہ دے 2 اصول نے، اطیع اللہ و اطیع الرسول۔ تے میں حدیث پاک چو یہ استدلال کر رہا سا کہ دوجہ جڑا سوال ہونا ہے من نبیوں کا، تے پھر من لے نا کہ زمین دی تہ اندر بھی، اس لحد تے سامی اندر بھی، زمین دے تھلے بھی
اللہ دے نال نال من ربو کا دے نال نال من نبیوں کا دے سوال کر کے فرشتیاں نے زمین دی تہ اندر بھی پیارے نبی دیاں شان دیاں دماں پا دنیاں نے. اوتھے بھی ذکر اور تذکرے رحمت للعالمین علیہ الصلوۃ والسلام دے ہونے نے. میں کوئی لمبا چوڑا واز بیان تقریر نہیں کرنی, صبح جمعہ بھی پڑھانے. تسی توجہ فرماؤ, ایکو مسئلہ میں عرض کرنا ہے. ایک مسئلہ اے ربیع الاول دے مہینے دے اندر ساڑھے سرگودا تو اگے چکوال دے اندر ایک تنویر نامی نام دا شخص ہے. انہیں دعویٰ کیتے اور توڑے صحیح وال تو کاڑا تو بلکہ کراچی تک دنیا گئی ہے. انہیں کہے کہ نبی علیہ الصلوۃ والسلام میرے گھر اندر تشریف لے آئے اور 3 دن تک او نالین پاک جڑا قدم مبارک دا عکس شبی او روشن رہی, لائٹاں آسمان نو چھوندیاں رہیاں, لوکاں نے اکھی ویکھیا اور دنیا گئی. آیا قرآن و حدیث دی روشنی اندر یہ بات حقیقت ہے؟ اور چونکہ ساڑھے تے علاقے اندر ادھر مناسبت ہے, میں تنوں اصل گل دساں گا اور گل مسجد بہ کے کراں گا. اور ویسے تے ہن انہاں دا پول کھل گئے, حقیقت سامنے آ گئی ہے. اصل چ بات یہ ہے کہ ساڈی جڑی پاکستانی قوم ہے نا, یہ لائی لگ بڑی ہے. پاکستانی قوم بولو, لائی لگ بڑی ہے. اللہ اکبر. کوئی سیاسی آ گیا انہیں مگر لایا تو او دے مگر ٹر پے, کوئی مذہبی آ گیا انہیں مگر لایا تو او دے مگر ٹر پے, جن نے لایا گلی اون دے نال ٹر چلی. اے کوئی عقل والی گل نہیں. اہل حدیث سے دعوت دین دن کائنات دے لوگاں نو, ان جاءکم فاسقم بنبأ فتبینوا. گل دین دی ہوئے, گل دنیا دی ہوئے, جدوں بھی گل آئے اگے کرن تو پہلے, ایمان لیان تو پہلے تحقیق کر لیا کرو. اے تھوڑا جا پیچھے ساڑھے سرگودہ تگے خوشاب ہے, اوتھے ایک فراڈی نے دعویٰ کیتا سی کہ اتنے چشمہ پھٹے آب شفا. کراچی تک دنیا اتھوں کین بھر بھر کے پانی دی لے آب شفا. اوتھے آب شفا او ہن کتھے گئے؟ کتھے آب شفا؟ اے تھوڑا عرصہ پہلے ایڈا شوشہ اڈیا, خود مینوں میرے قریبی دوست نے فون کیتا. انہیں کیا قاری صاحب کتھے ہو؟ میں کہ لاہور اندر جلسے تے. انہیں کیا فون بند کر دیو, موبائل آف کرو. میں کہ خیر ہے. انہیں کیا امریکہ نے کوئی ایسے وائرلیس چھاڑ دیتے نے موبائل اندر کہ جڑا بندہ سن دے اوتھے ہی مر جاندے. تے میں آکھیا بھئی تینوں کنے دسے کیویں پتہ لگے؟ آکھے میں کئیاں دا جنازہ پڑھے. میں کیوں عقل دا علاج کر, تیری محبت اپنی جگہ تے, ہن تو فون پہ کردا ہے, میں کان نال لا کے پہ سندا, نہ تو مرے نہ میں مرے, تے گل کی پہ کردا ہے؟ ساری دنیا مگر لگ گئی. کسی عقل مند نے نہ سوچیا بھئی ایدی تحقیق تے کر لیے. سیاسی آ جائے, مذہب جڑا کوئی کسی نے شوشہ چھڑنا ہے ادھر ہی دنیا ٹر پینی ہے. انجی ہے نا جویں کسی نے کسی نو کہہ دیتا نا کہ تیرا کان کتا لئی جاندا ہے, وہ کتے مگر پاج پیا. میں جٹ زمیندار پنڈو جو بندہ سادہ مثال نال مسئلہ سوکھا کراں. وہ کسی نے کیا کدھر بھجیا جانا ہے؟ خیر ہے آندے, وہ کتا نہیں پیا قابو آندا. آکھے تے کتے نو کی کرنی؟ آکھے وہ دے کولو اپنا کان چھڑانا ہے. میرا کان لئی بھجی جاندے. انہیں کیا وہ مگر جے بھجیا جانا ہے تے ساہ چڑھی تے کتا تیرے قابو کتھوں آئے گا خیر نال؟ تے تو انج ہاتھ تے مار لے, ذرا تکلیف کر کے چیک تے کر لے بھی کان نال بھی ہے یا واقعی لئی جاندا ہے کتا. ہاتھ مارن دی تکلیف نہیں کرنی تے کتے مگر بھج پینے. جن نے لایا گلی اسے نال ٹر چلی. اللہ اکبر. ایک اہل حدیث جماعت جڑی اللہ دے فضل نال تحقیق دا مادہ پیدا کر دیے اور لوگاں نو سینس اور اے دعوت دیندی ہے کہ لوگو آؤ تحقیق کریا کرو اللہ دے قرآن دے مطابق اور امام الانبیاء محمد رسول اللہ, درود پاک پڑھو صلی اللہ علیہ وسلم دے فرما. اور یقین کرو جس وقت بندہ تحقیق کر دے نا, قرآن و حدیث دا مطالعہ کر دے, او پھر اہل حدیث ہون تو بغیر رہ سکدا. میرے نال محترم جناب ممتاز فیصل صاحب تشریف لائے نے, میرے خالہ زاد نے ماشاءاللہ مجمع اندر تشریف فرمائے نے, اس بات دے گواہ نے. اور مینوں اکثر جانن والے ساتھی یہ جانتے ہیں کہ میں میرے نانکے برادری شیعہ ہے
اور میرے والد صاحب اس وقت بھی چلو نا میرے والد صاحب دی گٹھ گٹھ مچھ گٹھ گٹھ مچھ رکھی میرے والد صاحب نے, داڑھی ہے ہی نہیں. میں پہلا واحد نوجوان جس نے مسئلہ اہل حدیث قبول کی اللہ دے فضل و کرم دے نال. اور اس وقت بھی ہن نال چلو میرے والد صاحب نو ملو ویکھو انیاں مچھاں او مینوں بال کے آنے پتر تیری کوئی داڑھی رکھن دی عمر ہے؟ او تو چودھریاں دا جٹاں دا منڈا ہے کی داڑھی رکھائی پھردا ہے؟ شیو کرا بندوق کچھے پا کے دارے تے بیٹھا کر پا تو تے میانا بن گئے ساڈے مگر لیک لواتی ہے. اللہ اکبر کبیرہ. لیکن اکثر ساتھیاں نے جی یہ داستان تسی بھائی شفاق سے وغیرہ دسو سنایا کرو, لیکن میں آنا یہ لمبی چوڑی داستان ہے, کہانی ہے, اور کدھر ریا نہ آ جائے. اتنا ضرور ہے کہ میں اللہ اکبر اہل حدیث ہونے دے بعد جدو گھروں بغاوت کر کے نکلیا مدرسے اندر پہنچیا تے میرے والد صاحب والدہ محترمہ ماجدہ نے میری بڑی حمایت اور سپورٹ کی تھی. ماں ہی ہوندی نا, انہیں کہ کوئی نہیں وہابی ہو گئے کہ یہ درس جانے تے پڑھے کیوں سختی. میرے والد صاحب میری والدہ نال اتنا تنازع گھر دے اندر آرام برباد ہو گیا, اور میرے والد صاحب میری والدہ نال اس نوبت تک پہنچے میرے اہل حدیث اور وہابی ہونے دی وجہ تو کہ میں تنوں دس نہیں سکتا, سٹیج دیاں گلاں نہیں نے کہ تلادا میرے کو پوچھنا وجہ اور سبب کیا ہے. نہ برادری اندر نہ خاندان اندر نہ کوئی پہلے اہل حدیث نہ تک نہیں سی سنیا, لیکن ہر قسم دی تکلیف تے تانا مصیبت مشقت پریشانی برداشت کیتی, مسلک نہیں آج تک چھڈیا, آج تک نہیں چھڈیا. اور ہن تے ہوئی دعا کردے ہاں کہ یا اللہ اسے مسلک تے واسطے زندگی نو قبول کر لے تے موت بھی قرآن و حدیث تے آئے. آؤ توجہ کرو اور محبت کرو. میں اسے مسئلے نو 2-4 احادیث دی روشنی اندر واضح کراں گا. امام الانبیاء محمد رسول اللہ درود پاک پڑھو پیار نال اونچی کہو صلی اللہ علیہ وسلم دے فرمان تے ربیع الاول دا چند چڑھیا, مولویاں گلاں شروع کر دیتیاں کرنیاں کہ چند دے اندر نبی علیہ السلام دا آسا نظر آ رہے, اے امامہ دستار شریف پگ مبارک نظر آ رہی ہے. 2-4 دن گزرے, پھر مولویوں نے کیا نہیں آپ دے نالین مبارک جڑے نے وہ چانچ نظر آ رہے نے. پھر جس وقت 11 تے 12 دی درمیانی شب سی, ایک مولوی نے کیا انہیں کیا نبی علیہ السلام دی شبی سورہ پاک وہ چاند دے اندر نظر آ رہی ہے. اللہ اکبر کبیرہ. اپنے لوگ کیتی محبت لیکن حقیقت دے اندر کیتی گستاخی. اپنے لوگ کیتی محبت تے حقیقت دے اندر کیتی گستاخی. اے مولانا نے کیڈی سنی حدیث پاک پڑھی ہے, حدیث ہوندی سنی ہے, لیکن میرے عنوان تے میں اسے حدیث جو دلیل تواڈے سامنے لینا چاہنا. اگر جناب دی توجہ ہے تے فرمانا. بیٹا ابراہیم فوت ہویا, گرین لگ گیا, نبی علیہ السلام نے سنیا بھئی لوگ گلاں پہ کر دینے کہ آپ دا بیٹا فوت ہوئے تے آسمان تے بھی اثر ہو گئے چند سورج دے بارے. تے نبی علیہ السلام نے کی فرمایا؟ فرمایا خبردار اے چند اور سورج جڑے اللہ دیاں نشانیاں وچوں نشانی نے, لا ینخسفان لموت ولا لحیات, کسے دی وفات دے نال بھی انہاں دا کوئی تعلق نہیں تے کسے دی پیدائش اور میلاد دے نال بھی انہاں دا کوئی تعلق نہیں. گل نہیں تسی سمجھی, اگر سمجھی ہوندی تھوڑی جی بریک جی گل ہے تے اصل تسی نہ جناب عوامی گلاں سن دے ہو نا تے شعر تے ہلا گلا برل وہ بھی میں اگے چل کے تواڈے ذوق دے مطابق گل کردا. گل سمجھو. آپ نے فرمایا چاند اور سورج, اے مولویاں دے نا چاند دے اندر شبی نظر آ رہی, تصویر نظر آ رہی, آقا تشریف نظر آ رہے ہیں, جناب علی نظر آ رہے ہیں چاند دے اندر. تے نبی علیہ السلام کی فرما رہے ہیں, فرماتے ہیں ان الشمس والقمر, چاند اور سورج اللہ دی نشانیاں چوں نشانی نے, لا ینخسفان لموت ولا لحیات, نہ کسی دی وفات دا انہاں نال تعلق ہے, نہ کسی دی پیدائش میلاد اور پیدا ہون دا انہاں نال تعلق ہے. آقا تے فرما رہے ہیں کہ کسی دی پیدائش اور میلاد دا چند سورج نال تعلق ہی کوئی نہیں, اور تسی آندے ہو کہ ربیع دا چند چڑھے میلاد والا تے حضور چانچ نظر آ رہے ہیں, آپ دی فلاں چیز نظر آ رہی ہے, جناب علی نظر آ رہے ہیں. پاک رسول فرما رہے ہیں کسے دی بھی میں سمیت کسے بھی دی بھی پیدائش اور میلاد اور وفات دا چند سورج نال تعلق ہی کوئی نہیں. اے رحمان دیاں پیاریاں نشانیاں نے.
یہ رحمان دیاں پیاریاں نشانیاں نے. آؤ ذرا توجہ فرماؤ. تے اسی تے گل کدوں دی مکا چھڈی اہل حدیثاں نے تے جھگڑے پان دیتے, دودھ پانی پانی کر دیتا, کھرا کھوٹا لا کر دیتا. اسی تے محبت اظہار انج کیتا کہ امام الانبیاء محمد رسول اللہ. اچھی یار ایک بار درود پاک پڑھو, کہو صلی اللہ علیہ وسلم. مسجد نبوی اندر تشریف فرمانے میرے پیارے نبی مسجد نبوی دے کچے سین اور فرش تے لیٹے ہوئے نے, اور پیارے نبی دا پیارا صحابی قرآن پاک پہ پڑھ دے. قرآن پڑھدا پڑھدا اس آیت کریمہ تے پہنچے. سامنے مدنی کریم لیٹے ہوئے نے. لوگوں مسجد نبوی دا کچا سین اور فراش ہے, لیکن گل توجہ اور دھیان دے نال میری سماعت فرماندے جانا. اس وقت مسجداں کچیاں سان, نمازی پکے ہوندے سانا. اج مسجداں پکیاں بن گئیاں نے تے نمازی بولو دعا کر چھڑیے کہ تقریر سننا چاہتے ہو؟ پھر بولو مسجداں پکیاں تے نمازی. ہاں کوئی بھی ہو جان, کسے بھی ساریاں مسجداں محلے دیاں علاقے دیاں پھر کے ویکھ لو ایمان نال. اللہ اکبر کبیرہ نمازی اوسطن نمازی جڑے نے اللہ اکبر گھٹ اور کچے نے. دعا کردہ اللہ رات دا کوئی وقت ہے, اللہ پاک سب نو پکا سچا نمازی بنا دے. میرے پیارے نبی مسجد نبوی دے کچے سین اور فرش تے لیٹے ہوئے نے, اور صحابی میرے نبی دا قرآن پڑھدا اس سے مقام قرآنی تے پہنچا ہے. 22واں سپارہ پڑھ دے, اللہ دا قرآن پڑھ دے. اللہ فرماتے نے یا ایوہ النبی انا ارسلناک شاہدا و مبشرا و نذیرا. اللہ قرآن اندر میرے نبی دے بارے فرما دینے میرے پیارے نبی توانو اللہ نے شاہد بنا کے بھیجیا, اللہ نے مبشر بنا کے بھیجیا, اللہ نے نذیر بنا کے بھیجیا. وداعیاں الاللہ بِإِذْنِهِ وَسِرَاجًا مُنِيرًا. اللہ فرماندے نے میں تنوں دائی اللہ بنا کے بھیجیا, سراج منیر بنا کے بھیجا. شیخ محترم فرما رہے سن قرآن پڑھے جائے نا, ذرا قرآن سن کے تے اپنے کلیجے ٹھنڈے کر دے جاؤ نا. صحابی آندے میں قرآن اندر پڑھے میرے نبی نو اللہ نے سراج منیر فرمایا وے. ایک او چانے جڑا آسمانہ والا ہے, ایک میرے نبی سراج منیر نے. میں ویکھا تے صحیح بھلا آسمان والا چن سنے یا میرے نبی سنے نے, آسمان والا چن سنے یا بدر منیر سنے نے, آسمان والا چن سنے یا عبداللہ آمنہ دا چن سنے, آسمان والا چن سنے یا عربی چن سنے. سبحان اللہ. اور اتفاق کے چنوں بھی 14ویں سی. حضرت جابر بیان کر دینے میرے نبی دے صحابی بیان کر دینے آدھنے 14 وار میں آسمانہ دے چن نو ویکھیا تے 14 وار بدر منیر دا چہرہ ویکھیا تے 2 فیصلے کیتے. آدھنے آسمان والے چند دے اندر کالے کالے داغ میں ویکھے نے, کالے کالے دھبے تے نشان میں ویکھے نے, پر بدر منیر دا چہرہ تے اللہ نے سورج نالوں بھی زیادہ چمکدا تے سونا بنایا. اور دوجا فیصلے کر دینے آدھنے جدوں میں آسمانہ دے چانو ویندا سا ادو میری اکھاں تھک جاندیاں سانا, میرے سر اندر درد ہو جاندی سی, میری گردن تے کندھے بوجھ محسوس کر دے سانا. پر جدوں میں پلٹ کے بدر منیر دا چہرہ ویندا سا کعبہ دے رب دی قسم اللہ میریاں ساریاں تھکاوٹاں دور فرما دیندا سی. حدیث پاک دا ترجمہ سن لینا. روایت کریں داغ جابر سہارا میں ایک راتی ڈٹھا محمد پیارا صلی اللہ علیہ وسلم. چنو 14ویں سی
تے کوئی کوئی ستارہ میں دوواں نو ویکھاں دوبارہ دوبارہ نتیجہ کی کڈیا صحابی تے دیوانے نے آندے خدا دی قسم چن مدم نظر آیا پر میرے مدنی دا چہرہ سونا نظر آیا اللہ اکبر کبیرہ آؤ ذرا تو جو سنال سماعت فرماندے چلے جاؤ نا اہل حدیث دا ایمان تسی نوٹ کرو تے محبت نوٹ کرو نا لوگ آندے نے چاند اندر سونے نبی دی شبیہ نظر آ گئی ہے چاند اندر پیارے نبی آ گئے نے انہاں دی تصویر مبارک نظر آ رہی ہے پر اہل حدیث اس چیز دا اعلان کر دینے ساڈی بھی تے محبت سنو نا اسی کہنے ارے چاند سے تشبیہ دینا بھلا یہ کہاں کا انصاف ہے چاند کے چہرے پہ ہے چھائیاں اور میرے مدنی کا چہرہ صاف ہے چاند نال تشبیہ دینا تے میرے نبی دی گستاخی ہے چاند نال مشابہت کرنا تے میرے محبوب دی شان نہیں بلکہ گستاخی ہے آؤ ذرا شان سننا چاہندے ہو تیلے حدیثاں دے کولو سن لو شان سننا چاہندے ہو تے ساڑے کولو سن لو نا شان اس اندر نہیں کہ پیارے نبی چکوال اندر آ گئے نے شان اس اندر نہیں کہ لاہور اندر آ گئے نے شان اس اندر نہیں ہے کہ جناب سرگود اندر آ گئے نے شان اس اندر نہیں ہے کہ فلانے علاقے اندر آ گئے نے آؤ لوگو سنے نبی دی شان تے ذرا توجہ دے نال سن لو نا مقام تے ذرا توجہ دے نال سن لو نا محبت اور پیار دے نال سماعت فرما لو نا سونے نبی دے بارے کہنا کہ فلانے گھر اندر آ گئے نے فلانے ضلع اندر فلانے علاقے اندر آ گئے نے شان نہیں ہے بلکہ توہین ہے کیویں آؤ ذرا توجہ فرما لینا میرے سونے نبی دے کول حضرت صدیق اکبر آئے نے تے چل کر کے آئے نے کہو سبحان اللہ پکھا بند کر دو پکھا بند کر دو کہو ذرا پھر مل کے سبحان اللہ میرے پیارے محبوب دے کولا حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ نے تے چل کر کے آئے نے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے تے چل کر کے آئے نے حضرت عثمان آئے نے تے میرے نبی کول چل کر کے آئے نے حضرت علی آئے نے تے میرے نبی کول چل کر کے آئے نے حسن حسین آندے نے تے میرے نبی کول چل کر کے آندے نے حضرت بلال آندے نے میرے نبی کول چل کے آندے نے حضرت صہیب آندے نے میرے نبی کول چل کے آندے نے حضرت خبیب آندے نے میرے نبی کول چل کے آندے نے ابو معذور آندے نے میرے نبی کول چل کے آندے نے ابو درداء آندے نے میرے نبی کول چل کے آندے نے ابو ہریرہ آندے نے میرے نبی کول چل کے آندے نے عبد الرحمن آندے نے میرے نبی کول چل کے آندے نے مکہ والے آندے نے میرے نبی کول چل کے آندے نے مدینہ والے آندے نے میرے نبی کول چل کے آندے نے مہاجرین و انصار آندے نے میرے نبی کول چل کے آندے نے سونے دے یار آندے نے میرے نبی کول چل کے آندے نے اگر ہے اجازت تو جو فرما لینا میں نا جبریل امین بھی آندے تے میرے نبی کول چل کر کے آندے جدو موسیٰ نبی نو اللہ نے کتاب دین دا وعدہ فرمایا تورات دین دا وعدہ فرمایا پیارے موسیٰ کلیم پیغمبر تانوں تورات ملے گی پر شرط ہے کہ طور پہاڑ تے آنا پے گا مطالبہ ہے کہ اتھے آ کے تانوں عبادتاں کرنیاں پین گیا اتھے آ کے تانوں چلے کرنے پین گے موسیٰ نو تورات دینی ہوئے تے رب کے تانوں طور پہاڑ تے آنا پے گا اللہ اکبر آدم نو اللہ نے چند کلمے دیتے تے 40 سال رون دے بعد دیتے نے میں جیل مجمع اندر گل نہیں کر لیا اہل حدیث دا سٹیج پڑھے لکھے بندے بیٹھے نے رب دا قرآن پہ پڑھدا سورہ بقرہ پہ پڑھدا تیسرا رکوع پہ پڑھدا وا اللہ نے قرآن اندر اعلان فرمایا فتلقى آدم من ربه کلمات اللہ نے
چند کلمے جناب چند کلمات جناب آدم عطا فرمائے سانا چاہے اتنا عرصہ رون دے بعد اللہ نے چند کلمے عطا فرمائے نے اور کلمے بھی قرآن اندر موجود نے ربنا ظلمنا انفسنا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ چند کلمے اللہ نے جناب آدم نو عطا فرمایا سانا اتنا عرصہ رون دے بعد چند کلمے جناب آدم نو ملے نے موسیٰ نو کتاب ملی ہے تے تورات تور تے جا کر کے پابندی نال ملی ہے لیکن لوگوں مقام سننا میرے محبوب دا شان سننا اللہ نے 30 پارے سنی کتاب عطا فرمائی ہے جدے نال دی کتاب اللہ نے کسے نبی نو نہیں دیتی لیکن اللہ نے سنے نبی نو پابند نہیں فرمایا بلکہ اللہ نے جبریل امین نو پابند فرما چھڑیا فرمایا جبریل آندے جی رب جلیل فرمایا میرا محبوب جدر جدر جائے گا قرآن لے کے مگر چلا جاویں میرے محبوب مکہ اندر تے جبریل قرآن لے کے مکہ اندر آ جاندے نے میرے نبی مدینے اندر تے جبریل مگر قرآن لے کے مدینے اندر پہنچ جاندے میرے نبی مسجد نبوی اندر تے جبریل اوتھے قرآن لے کے پہنچ جاندے میرے نبی منبر میرا مصلی تے قرآن جبریل لے کے اوتھے آ جاندا ہے میرے نبی گلی بازار محلے اندر تے جبریل اوتھے قرآن لے کے آ جاندا ہے میرے نبی عائشہ دے حجرے اور بستر تے لیٹے نے تے جبریل اوتھے قرآن لے کے آ جاندا ہے میرے نبی بدر اندر تے جبریل قرآن لے کے بدر اندر آ جاندے نے نبی احد اندر نے قرآن احد اندر آ جاندا ہے نبی خیبر اندر نے قرآن خیبر اندر آ جاندا ہے نبی تبوک اندر نے قرآن تبوک اندر آ جاندا ہے نبی یرموک اندر نے قرآن یرموک اندر آ جاندے نبی غار ہرا اندر نے قرآن اوتھے آ جاندے سور اندر نے قرآن اوتھے آ جاندے ہرا اندر نے تے قرآن آیا فرمایا اقرا بسم ربک الذی خلق الانسان من علق اقرا وربک الاکرم الذی علم بالقلم پیارے نبی غار ہرا اندر نے تے قرآن جبریل لے کے غار ہرا اندر آ جاندا ہے میرے نبی غار سور اندر نے تے جبریل اوتھے قرآن لے کے آ جاندا ہے فرمایا الا تنصروہ فقد نصرہ اللہ اذ اخرجہ الذین کفروا ثانی اثنین اذ ہما فی الغار میرے نبی غار سور اندر نے جبریل قرآن لے کے غار سور اندر آ جاندا ہے ہن میں مطالبہ کرنا چاہنا تے سوال کرنا چاہنا صحابہ آندے نے میرے نبی دے درے دورت تے چل کے آندے نے جبریل آندے سنے نبی کول چل کے آندا ہے اوے قرآن آندے سنے نبی کول چل کے آندا ہے جبریل معراج واسطے آئے نے تے سنے نبی کول چل کے آئے نے اللہ دا قرآن پہ پڑھدا 15واں پارا پہ پڑھدا سورہ بنی اسرائیل پہ پڑھدا پہلی ایت سپارے دی پڑھدا پیا فرمایا سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي بارك
رکھنا حولہ لنریہ من آیاتنا انہ هو السمیع البصیر پیارے نبی نو معراج واسطے جبریل لین توڑا جاندے نے او ساری کائنات چل کے سنے نبی دے دروازے تے آئے اللہ اکبر کوئی بندہ اٹھ کے کہے کہ سرکار میرے کو لائے نے نعوذ باللہ معاذ اللہ اے تے گستاخی شان نہیں ہے ذرا عقل دے نال تے سوچ لو نا آؤ ذرا توجہ فرما لو اور پھر جنہیں دعویٰ کیتا چکوال اندر کہ میرے نبی جی آئے نے اللہ اکبر میں کہ تھے سرکار دا نلین مبارک جڑا لگے ہوئے آپ دے ایک پیر دا نشان لگے ہوئے ایک قدم مبارک دا نشان لگے تے دوجا قدم مبارک کتھے وے آدھنے سرکار نے ایک قدم لگایا دوجا لگایا ہی نہیں ہے میں کیا معاذ اللہ نعوذ باللہ پیارے نبی نے ایک قدم تے کھڑے ہون کو لو منع فرمایا اللہ اکبر اے بچے گھر اندر شٹا پو کھیڑ دینے ایک لنگ تے کھڑے ہو کے چالاں چل دینے تسی آندے ہو نہ کھیڑو منع کر دے رہ جاندے ہو شیطانی کھیلنے نا سونے نبی دے مقام تو میں قربان جاواں سونے نبی دی شان تو میں وارے جاواں سونے نبی اپنی امت دے جسم و جان دا بھی خیال کر دینے تے نال نال ایمان دا بھی خیال کر دینے نال نال ایمان دا بھی خیال کر دینے آؤ ذرا توجہ دے نال سن دے جانا میرے عزیز دوستو نوجوان بھائیو بہناں تے مائیو توجہ فرما لینا پیارے نبی نے قدم تے کھڑے ہون کولو منع فرمایا ہن میں سوال کرنا چاہندا وا نعوذ باللہ سنے نبی امت نو منع فرما رہے نے تے آپ ایک قدم تے کیویں کھڑے رہے نے نعوذ باللہ معاذ اللہ اور پھر میں دوجا سوال کیتا میں کہ اے تے دسو سنے نبی دا ننگا قدم مبارک نلین پاک دا نقش اور رقص تسی وکھایا وے سونے نبی دے جوتے مبارک کتھے نے سونے نبی دے جوتے مبارک کتھے نے اور او نلین جدے بارے دعویٰ کیتا گئے سرکار دی توہین اور بے ادبی کیتی گئی ہے 5.5 فٹ اس دی اللہ اکبر لمبائی ہے جاؤ لاہور اندر بادشاہی مسجد مین صدر گیٹ دے اوتے چند چیزاں رکھیاں ہویاں نے جی دے اندر پیارے نبی دا آسا اور امامہ تے سرکار دے نلین بھی رکھے ہوئے نے اور لوگ زیارتاں کرنے واسطے جاندے نے میں کیا چلو اللہ اکبر میں بھی جا کر کے ویکھیا میں کیا اے جڑے سرکار دے نلین مبارک بادشاہی مسجد اندر پے نے اے ٹھیک نے یا چکوال والا نلین پاک ٹھیک ہے آندے نے جی دوویں ٹھیک نے میں کیا دوویں کیویں ٹھیک ہو گئے نے او تے 5.5 فٹ دا نلین پاک کے چکوال والا اور شاہی مسجد لاہور والا نلین جڑے او عام معمول دے مطابق فٹ تو بھی گھٹے 5-6 فٹ دا اور سونے نبی دا قد مبارک ویسے بھی درمیانہ سی لوگوں سیوال والے مسلمانوں سونے نبی دے غلاموں تے مومنوں تو جو فرما لینا حدیث پاک اندر موجود ہے میرے نبی دا قد درمیانہ سی اور درمیانے قد نال 5.5 فٹ دا قدم لگانا ویسے سرکار دی توہین ہے جویں تہاڈے چوں کسے بندے نو کوئی کہہ دے کہ تیرا پیٹ بڑا وڈا وے تیرے کن بڑے لمبے نے تیرے ہاتھ بڑے لمبے نے تیرا پیر بڑا لمبا وے ایمان نال دسو دی شان ہوئے گی کہ توہین ہوئے گی اے تے سنے نبی دی گستاخی کیتی گئی ہے اے تے سنے نبی دی توہین کیتی گئی ہے اے تے سنے نبی دی بے ادبی کیتی گئی ہے آؤ لوگو صحیح ہے یہ صحیح ہے آنت نے جناب تانوں نہیں پتا تسی وہابیو اے عشق دیاں گلاں نے دوویں ٹھیک نے ہاں سبحان اللہ اللہ اکبر سبحان اللہ توڑے عشق تو بھی قربان چاہیے اللہ اکبر ایک روایت پیش کر رہے ہیں نا اللہ اکبر آدم علیہ السلام دے خروج جنت دے بارے پھر وسیلہ نبی دا روایت سنائی میں کہ اہل حدیث دے طالب علم نال گل پہ کر دیں اے تے روایت ضعیف ہے اے تے روایت ضعیف ہے اگو منو کی آندے نہیں جی باشو سی عاشق مصطفیٰ عاشق رسولاں عاشق ضعیف جوان نہیں ویندا اسی تے عاشق لوگ ہاں اللہ اکبر عشق توانو مبارک ہوئے اللہ اکبر کبیرہ آؤ ذرا تو اور عشق ایسا گندہ لفظ ہے ایسا برا اور بازاری لفظ ہے کہ کوئی حیات شرم والا بندہ عشق لفظ نو گھر دے اندر بول سکدا کوئی جا کے آکھے کہ اپنی امی نو امی جان جی پتر امی جی مینوں تواڈے نال عشق ہے میں تواڈا عاشق ہاں لتر لا لے گی سر چ مارے گی بدتمیز چاہندا کتے کوئی جا کے باجی نے کہ باجی ہاں ویریا کی گل باجی مینوں تیرے نال عشق ہو گئے
وہ تھپڑ منہ تے حیا نہیں ہوندی بے شرم کیویں دیاں گلاں کردا ہے بیٹی نو جا کے کہے بیٹا جی ابو جان مینوں تیرے نال عشق ہے میں تیرا عاشق ہاں کہے گی بابا کہو جیاں گلاں او ایسا بازاری لفظ ہے عشق کہ کوئی عزت والا حیا والا بندہ گھر دے اندر ماں تی بہن واسطے استعمال نہیں کر سکتا اور جڑا لفظ عزت تے شرم تے حیا تے غیرت والا نمازی تے حاجی تے مومن مسلمان نمازی بندہ گھر دے اندر استعمال نہیں کر سکتا ایہو جے گندا تے بازاری لفظ تانوں سونے نبی واسطے لب گئے اللہ اکبر گستاخی نہیں تے ہور کی ہے شان نہیں ہے عشق عشق عاشق مصطفیٰ عاشق رسول نہ کیا کرو غلام مصطفیٰ دن دا فاقہ تے سنے نبی نو 6 دن دا فاقہ ہے پیارے نبی آندنے اچھا کوئی گل نہیں ہے یار میرا ساتھ صحابی ہے ہر روز مینوں آندا ہے کدی ساڈے گھر بھی آئے کرو چلو پھر اج ساتھ صحابی دے گھر ہی چلے جاندے آنا میرے نبی ٹردے جا رہے نے دعاں نو نال لے کے چلدے جا رہے نے نالے فرماندے جا رہے نے صحابیو گھبرا نہ جایا جے انہاں دنیا دیاں تکلیفاں اور پریشانیاں دے کولو صدا نہیں رہن گیا دن لنگ جان گے اوکھے سوکھے ایک وقت آئے گا جویں دنیا تے تسی میرے نال ہو اللہ دے دربار اندر کل جنت اندر بھی میرے نال نال ہوگے جنت اندر بھی میرے نال نال کھو گئے آگے نے دروازے سعد رضی اللہ عنہ تے اگو سعد دی بیوی دوڑ کے آندی ہے وے سعد او سامنے اللہ دے نبی ساڑے گھری لگ دے آ رہے نے آندے میں بھی ویک چکے میں نال ابو بکر عمر بھی آ رہے نے آندے نے ہاں جی آندے پھر جلدی دے نال دوڑ کے جا تے اپنا دروازہ بند کر کے آ جا اپنے گھر دے تاک والا کے آ جا دروازہ بند کر کے آ جا سعد دی بیوی حیران ہو کے اپنے گھر والے کولو پوچھ دیے آندی اللہ دے نبی آنتے دروازہ بند تے نہیں کریدا خوش ہوئی دینا آندے میں تینوں گل سمجھاندا وا سنے نبی سلام کہن گے اسی دروازہ بند کر کے اندر کھڑے ہو کے سلام دا جواب دیواں گے جواب دیاں گے پر سن تو بھی ہولی جواب دینے تے میں بھی ہولی جواب دینے اللہ دے نبی بار بار سلام فرماندے رہن گے ساڈے ویڑے اندر آسماناں تو بار بار اللہ دیاں رحمتاں وسیاں رہن گیاں بار بار اللہ دیاں برکتاں وسیاں رہن گیاں اے خوش ہو گئی کہ گل تے فائدے دیے انہیں دروازہ بند کر چھڑیا سونے نبی دروازے تے آئے نے ابو بکر عمر نال نے پیارے نبی دی آواز ہوندی ہے فرمایا السلام علیکم یا آل سعد سونے نبی نے سلام فرمایا اگو بیوی بول دیے تمہیں میاں بیوی بول دینے ہولے آواز نال بول دینا اس آواز نال بول دینے حضرت ابوبکر نے سنیا انج لگتا ہے کہ انہاں دا وی بندہ گھر اندر موجود کوئی نہیں ہے دوبارہ سلام کیا گیا حضرت عمر جلالی طبیعت دے مالک سنا آندے دا سنیا ربو بن گئی آخری وار سلام کو تے مڑ چل دیاں ساڑی قسمت اندر آج دا بھی فاقہ ہے سونے نبی نے تیجی وار جدو سلام فرمایا تے واپس مڑن لگے نے اور لوگوں اس حدیث دے کولو میں مسئلہ کی واضح کرنا چاہنا کہ میرے نبی جدو تک سلام دا جواب نہ آندا اپنے صحابہ دے گھر بھی نیسی جایا کر دے اپنے پروانے دے گھر بھی نیسی جایا کر دے سلام دے جواب دے بعد میرے نبی جایا کر دے سانا سلام کر کے میرے نبی جایا کر دے سانا اے چکوال دا موزی اٹھ کے آندے میرے گھر اللہ دے نبی آئے نے نعوذ باللہ معاذ اللہ اے تے سنے نبی دی توہین اور بے ادبی ہے اور گستاخی میرے آقا مولا مدنی کریم علیہ الصلوۃ والتسلیم دی سونے نبی واپس جان لگے نے ایدی بیویاں دی وے سعد ویک جہانہ دی رحمت واپس مڑ چلی اینے دروازہ کھولیا دوڑدا سرکار مدینہ دے کندھیاں تے آ کے ہاتھ رکھ دے نا پیارے نبی نے مڑ کر کے ویکھیا آپ اندرے سعد تو کتھے سے میں 3 وار تواڈے بوئے تے کھڑے ہو کے سلام کیتا تو ساڈے سلام دا جواب نہیں دیتا ابو بکر بولے نے سنے عمر بولے نے آندنے یار تو نبی دے سلام دا جواب کیوں نہیں دیتا 3 وار جو سلام کہندے رہ گئے نے حضرت سعد آندے ابو بکر عمر او ویر پیاریو اگر سونے نبی دے سلام دا جواب میں نہ دیندا تے جاندا جہنم اندر اے کیویں ہو سکدا ہے میں سلام دا جواب دیتا ہے سونے نبی آندنے اسی تے نہیں سنیا ابو بکر عمر آندنے اسی تے نہیں سنیا حضرت سعد مسکرا کے آندے سونیا قربان جاواں میں سنائے ہی نہیں ہے
میں سنائے ہی نہیں ہے سنیا تانوں اللہ اکبر اے بھی مسئلہ میں اج حل کر کے جانا چاہتا وا درمیان اندر دیوارے سونے نبی بیر نے تے صحابی اندر ہے صحابی تے دی بیوی سلام دا جواب دے رہے نے اور سونے نبی نے تیرے سلام دا جواب میں نہیں سنیا نہ ابو بکر نے سنیا نہ عمر نے سنیا پیارے نبی بیر نے صحابی اندر ہے تے صحابی دے سلام دا جواب نہیں سنیا درمیان اندر کندھ تے دیوار دا فاصلہ وے تے جدوں میرے نبی دنیا تو چلے گئے نے جدوں میرے نبی روزی اندر چلے گئے نے جدوں میرے نبی قبر پاک اندر چلے گئے نے جدوں میرے نبی جنت اندر چلے گئے نے او کملیو ہن کون سنا سکدے تے کون سن سکدے نا میں حدیث بخاری تے ٹٹ جانا چاہندا وا میرے نبی صحابہ دے درمیان اندر کھلے نے ایک بڑی جے بی بی میرے نبی دے سجے پاسوں قریب آ کے عرض کر دیے آندی ان کہا جا سونے نبی میں ایک مسئلہ پوچھن واسطے آئی ہاں میرا مسئلہ تے دس دیو پیارے نبی نے فرمایا آج ٹائم نہیں ہے چلی جا کل آ جاویں تیرے سوال دا جواب میں دے دیاں گا اے بی بی کو بول دیا بی بیو ایمان ہوئے تینج دا ہونا چاہیے دے بہنو ایمان ہوئے تینج دا ہونا چاہیے دے جویں اس بی بی دا سیا آندی اگر میں کل آواں تے تسی دنیا تو چلے گئے ہو تے میرا سوال دا جواب کون دے گا میں مسئلے کدے کولو جا کے پوچھاں گی تے کون میں غریبڑی دیاں سنے گا تے کون میرے مسئلے حل کرے گا میرے نبی ناراض نہیں بی بی دے نال ہو گئے میرے نبی خفا نہیں بی بی دے نال ہو گئے کہ بی بی دنیا تو میں تے نہیں جانا اور جان دے بعد میں کیوں نہیں تواڈیاں سن سکڑیاں تے تسی مینوں کیویں نہیں سنا سکڑیاں بلکہ میرے نبی خوش ہوئے نے مسکرائے نے آندے بی بی تیری گل سچی ہے ہو سکدا ہے کل میں دنیا اندر نہ ہواں میں اس گل دا اللہ نو پتہ ہے اور اگر میں دنیا تو چلے گیا نہ تساں مینوں سنا سکڑیاں نے نہ میں تواڈیاں سن سکڑیاں نے لیکن تیرا مسئلہ حل ہو جائے گا آندی ہے پھر کیویں حل ہوئے گا میرے نبی نے بخاری اندر فرمایا فلتی ابا بکر میرے تو بعد میرے ابو بکر کو چلی جاویں تیرے سوال دا جڑا جواب میں نبی نے دینے وہی تیرے سوال دا جواب میرا ابو بکر دے دے گا کون ابو بکر لوگو جدے علم تے نبی زمین تے مان کر دے اللہ عرش برین تے اعتماد کر دے سونے نبی نے فرمایا فلتاتی ابا بکرنا میرے تو بعد ابو بکر کول چلی جاویں تیرے سوال دا جواب تینوں مل جائے گا آؤ لوگو کون ابو بکر نے رضی اللہ عنہ جڑے سونے نبی دے نال نے ساتھ لے کر کے آیا دسترخوان بچھا دیتا گیا کھانے سامنے رکھ دیتے گئے نے اچانک کھانے کھاندے میرے نبی دی اکھاں چوں آنسو آ جاندے نے آپ رونا شروع کر دیندے نے حضرت ابو بکر آندے نے عمر ویکھ اللہ دے نبی تے رو رہے نے وے سعد بہ جا ویکھ اللہ دے نبی رو رہے نے صحابہ ویندے نے سنے نبی دی اکھاں دے اندر آنسو پہ موتیاں وانگو ڈگدے نے سعد نیڑے آ کے آندے سونیا کوئی دعوت اندر فرق آ گئے کوئی کمی کوتاہی باقی رہ گئی ہے ابو بکر عمر آندے نے کیوں رو رہے ہو میرے مولا سرکار مدینہ نے اعلان فرمایا صحابیو اے ہوئی تے نعمتاں نے جنہاں دے بارے اندر رب نے قرآن اندر اعلان فرمایا اللہ دا قرآن پڑھن لگا آخری تیواں سپارہ پڑھن لگا فرمایا ثم لا تسألون یومئذ عن النعیم سونے نبی نے فرمایا صحابیو اے ہوئی تے نعمتاں نے جنہاں دے بارے قیامت نو رب نے سوال کرنا ہے لام بھی تاکید والا آگے نون سکیلا والی لا تسألن یومئذ عن النعیم اے ہوئی نعمتاں نے جنہاں دے بارے اندر قیامت نو سوال ہو جائے گا اوے ساریاں نعمتاں ایک پلے دے اندر آ جان سونے نبی ورگی نعمت کوئی نہیں جے کنات اندر رب اندے لقد من اللہ علی المؤمنین
تے بابا سمسام رحمت اللہ علیہ لکھ گیا آؤ ذرا پھر اہل حدیث میں اتنی دھم پا رہے پورے ملک دے اندر نعمتاں تے بڑیاں نے پر سرکار مدینہ دا کوئی جواب نہیں ہے اللہ اکبر تاریاں دے بلدے نے چراغ تیرے واسطے ارے میویاں دے پکے ہوئے نے باغ تیرے واسطے امب تیرے واسطے انار تیرے واسطے اے کیلا ہری چھال دا تیار تیرے واسطے مکھیاں بناؤندیاں نے شہد تیرے واسطے اے مجھاں دودھ دیندیاں سفید تیرے واسطے رات دیاں رانیاں رویل تیرے واسطے کاؤ تے پوندیے تریل تیرے واسطے جنت دیاں موجاں من مانی تیرے واسطے سدا رہن والی ہے جوانی تیرے واسطے مٹھا ہو دے کوثر والا پانی تیرے واسطے بھجی ہوئی مچھی دی مہمانی تیرے واسطے ارے کی نہیں کیتا رب نے کو بولو تیرے واسطے ارے آمنہ دے لال جاں رسول تیرے واسطے صلی اللہ علیہ وسلم اینا نعمتہ تو بڑی نعمت سنے نبی اللہ نے سانو عطا فرما چھڑے نے آخری حدیث پاک کرنا چاہتا ہوا میرے نبی دنیا تو جا رہے نے لوگو آخری وقت سنے نبی دے قریب آئے نا پیارے نبی اپنی زبان مبارک چوکی فرما رہے نے آپ آندنے اللہم بالرفیق لالا دروازہ کھٹکھٹایا جا رہے وے سنے نبی دی چار پائی گھر دندر پئیے جناب عائشہ کول نے عبد الرحمن کول نے ابو بکر کول نے عباس و علی کول نے اہل بیت کول نے آل نبی کول نے ازواج مطہرہ سنے نبی دے کول نے آخری وقت سنے نبی تے آ گیا بخاری شریف پڑھ لو با وفات النبی پڑھ لو دندر واقعہ موجود ہوئے گا جناب فاطمہ کول بیٹھی ہوئیاں نے اچانک دروازہ کھٹکھٹایا جاندہ ہے دوڑ کر کے نبی دی دی جاندی ہے جا کے دروازہ کھول دیے بندہ نظر کوئی نہیں آندہ پھر آ کر کے بہ جاندی ہے اجے بہ نہیں رہی تے دوجی بار پھر دروازہ کھٹکھٹایا جاندہ ہے نبی دی دی پھر دوڑ کر کے جاندی ہے جدو تیجی بار دوڑ کے گئیاں نے تے بے قرار ہو کیا کر کے بابے دے کول بیٹھیاں نے سونے نبی آندنی دیئے کدھر بار بار پریشان ہو کے آندی جاندی ہے میرے نبی دی دی اپنے بابے دے قریب ہو کے آندی ہے بابا جناب فاطمہ دیا نے بابا اللہ جانے کونے جڑا اوکھے وقت اندر سانو تکلیف دے ٹیم اندر پیا پریشان کر دے جویں تیرے میرے دروازے گیٹ تے کوئی بیل دے کے دوڑ جاوے تے بندے نو غصہ چڑھ جاندے نا پھر اس وقت اندر کہ جدو سنے نبی دی بیماری والی پریشانی ہے پیارے نبی دی دی پریشان ہو کر کے بولیے آندی اللہ جانے بابا کون جڑا سانو اوکھے وقت اندر تنگ بے کر دے نا سنے نبی نے اپنی دی نو پریشان ویکھیا تے فرمایا آنی دیئے میں دس دینا اے کون جڑا دروازہ کھٹکھٹا رہے بچہ کوئی صحابی نہیں کھڑکا رہا کوئی عربی نہیں دروازہ کھڑکرا رہا کوئی مسئلہ پوچھن والا نہیں ہے کوئی امتی نہیں ہے کوئی جن نہیں ہے بلکہ جبریل امین میرے سرانے کھڑیا ہوئے انہیں منو آ کر کے ساری دا چھڑیے میں دے کولو پوچھا جبریل کیویں آئے تے جبریل منو کہندے سنیا پہلے بھی میں توڑے کول ہوندا سا پر کلا ہوندا سا اج آیا وہاں کلا نہیں آیا دوجا بھی نہ لے کر کے آیا فرمایا دوجا کون نہ لے کر کے آیا آندے ملک الموت نہ لے کر کے آیا اللہ اکبر دے پیارے نبی آندنے کتھے ملک الموت اگے کیوں نہیں لے کر کے آیا جو میرے نال کوئی ساتھی آ جائے اللہ اکبر کہو گے مولانا سرفراز سرگودی صاحب آئے نے تے نال والے ساتھی کتھے نے آکھو گے انہاں نوں اندر لے کے آ خطیب صاحب دے نال نے تے انہاں نوں اندر لے کے آ لوگوں کائنات دے والی دی قسم میرے نبی تو وڈا ڈیرے دار بھی کوئی نہیں ہے مہمان نواز بھی کوئی نہیں ہے
سونے نبی نے جبریل امین فرمایا جبریل جے نہ لے کے آئے تے پھر بیر کیوں کھڑا کر کے آئے، انہوں کیوں نہیں اندر لے کر کے آیا؟ جبریل امین سامنے آ کے عرض کر دے محبوب سونیا جدو اسی آسماناں تو آ رہے سا دوویں پرواز کر دے زمین تے اترے سا مگرو رب دی آواز آئی سی جبریل میں رکی کیا جی رب جلیل فرمایا گل یاد رکھی نو نہ لے کے جا رہے میں اے بھی سنے تے تم بھی سونا جدو زمین تے جاؤ گے آج کسے عام گھر نہیں جا رہا سنے محبوب دے گھر تے جا رہے میں انہوں پہلے بیر کھڑا کر دیویں اندر آپ جاویں اندر جا کے میرے نبی انہوں اطلاعاں کریں دے آن دیاں خبر گیریاں کریں اور اجازت طلب کاری میرے محبوب دے کولا اور ملک الموت تو بیر کھڑا ہو جاویں انتظار اندر اگر میرے محبوب اجازت دین تے انہوں بلا کے اندر لے جاویں تے تو جاویں اگر میرے نبی اجازت نہ دین تینوں اندر پیر پان دی جرات نہیں ہو تو ہی واپس آ جاویں سنے نبی ملک الموت نو نہ لے کے آیا پر دروازے تے کھڑے انتظار پہ کر دے میرے نبی دینو آدنے دیئے آ قریب آج ملک الموت پہ دروازے کھڑکٹان دے تیرے بابے نو لین واسطے آئے پیو تے دیدیاں جدائیاں دے وقت قریب آ گئے نے جدو سنے نبی دی دھی نے اپنے باپ دی جدائی دا بیان سنیا تے اکھاں چواں سو آ گئیاں نے اللہ اکبر میرے نبی اپنی بیٹی نو روندیاں میں دینے تے برداشت نہیں سنے نبی کھلا کیتا گیا او اولاد لیو جویں تانوں دیاں پیاریاں نے میرے نبی نو بھی فاطمہ بڑی پیاری سی نا سنے نبی دنیا تو جا رہے نے آدھنے میں دی نو روندا نہیں ویکھ کے جانا چاہندا دی دی کھندراں سو نہیں ویکھ کے جانا چاہندا خوش ویکھ کے جانا چاہنا فرمایا قریبا میرے نبی دی دی نے اپنا کن سنے بابے دل بنا لگایا تے پیارے نبی نے فرمایا دی اپنے آنسو صاف کر دو پٹے نال تیرا رونا میرے کو برداشت نہیں کیتا جا رہا میں تینوں خوشخبری دے کے جا رہا کل قیامت والا دن ہوئے گا محشر دا میدان ہوئے گا میں نبی زمینہ ساری کائنات دے چو سب تو پہلے تو آ کے مینوں ملیں گی سب تو پہلے تو آ کے منو ملیں گی تیرے تو پہلے منو کوئی نہیں آ کے مل سکتا جناب فاطمہ مسکرا پئیاں سبحان اللہ نبی ٹر گئے دنیا تو وفات فرما گئے ایک دن جناب فاطمہ تے امی عائشہ بیٹھی ہوئیاں نے امی عائشہ نے اپنی بیٹی فاطمہ نو بلا لیا فرمایا دیئے او غلط منو دس جڑی کان اندر تیرے بابے نے دنیا تو جان دیوار تیرے نال کیتی سی او تے گل منو دسو قربان جاواں صدقے جاواں بی بی عائشہ دے مقام تو اگر بی بی عائشہ لے دی سو سوال نہ کر دیاں جناب فاطمہ دے کولو تے سنے نبی دی کن والی گل او فرمان اور حدیث بھی کائنات تے سامنے نہ آ سکدا سی اے حدیث واضح ہوئی تے میاں عائشہ دے سوال کرن تے واضح ہوئی او گل پتہ لگی تے میاں عائشہ دے سوال کرن تے پتہ لگی فاطمہ نے بیان کر چھڑیے کہ بابے نے مینوں ایک دفعہ اپنی جدائی دی گل کیتی تے میں رو پیسا دوجی دفعہ ملاقات دا وعدہ کیتا تے میں مسکرا پیسا اللہ اکبر تے پیارے نبی آندے نے اللہم بالرفیق الاعلی میں تے کدوں دا رب کول جان دی انتظار اندر بلا ملک الموت نو ملک الموت اندر آ جاندے نے انج میرے نبی دا ہتھ بلند ہویا ہولے ہاتھ تھلے آ گیا میرے نبی دنیا چھڑ گئے نے اللہ اکبر پیارے نبی نو جنت اندر پہنچا دیتا گیا حجرہ صدیق اندر دفن کر دیتا گیا جناب فاطمہ رو کے نے ڈال ہو رہی نے آندیاں نے بابا نظر نہیں آندا کسے پاسا بلال دی آواز ہوندی ہے آندے آقا نظر نہیں آندا کسے پاسے حسین غش پہ کھاندے نے آندے نے سردار نانا نظر نہیں آندا صحابہ اندر قرآن مچویا قیامت دمدر اور سما بن گیا حضرت عمر دے ہوش و واس اٹھ گئے نے آدھنے خبردار لوگو خبردار کوئی بندے جنا کہ سنے نبی فوت ہو گئے نے میرے کو برداشت نہیں جے کیتا جانا سنے نبی نو جنت پہنچا کے جدوں آئے نے جناب فاطمہ پریشان ہو رہی نے لوگ آدھنے صبر کر فاطمہ صبر کر جناب فاطمہ بول دیا نے آدھیا نے وچ جاؤ میرے چاچے بلال نو بلا کے لے آ
جاؤ میرے انس برا نو بلا کے لیا. حضرت انس آندے نے جناب بلال آندے نے نبی دی سوال کر دیے بلال کولا آندی چاچا بلال پہلے بھی آندا جاندا رہ جاندا سے جدو تو آندا سے میرے بابے دے اگیوں پچھیوں سجیوں کھبیوں دا سے تے نیزا موڈے تے ہوندا سی اج تو کلا آئے میرا بابا نظر نہیں آندا آج تو کلا آئے میرا بابا نظر نہیں آندا. حضرت انس سنیا بے فاطمہ دی نے وی نصویر میرا بابا کتے چھڑ کر کے آ گیا. نبی دی سوال کر دیے آندی وے انس بلال نبی دے او یارو تے تسی نبی کتے چھڑ آئے ایسے سونے آئیو مکھڑے کیویں تسی ہتھی کو چھپائے. حضرت بلال دیاں ڈھاں بلند ہوندیاں نے جناب انس سارو قطار ہوندے نے تیار کردے نے آند نے رہ گیا کچھ نہ ہایو بس ساڈے اتے ورت گئیاں تقدیراں جتھے تیر مرے تقدیراں نے وہ کی زور زوار ضمیراں. لوگوں سنے نبی دنیا تو چلے گئے نے اگر پیارے نبی نے دوبارہ آ جانا ہوندا اپنی بیٹی نال محشر دا وعدہ نہ کر کے جاندے پتہ چلا میرے نبی نہیں جا سکدے. اگر سنے نبی نے آ جانا ہوندا تے کرب و بلا دے میدان اندر اپنے نواسے دی مدد واسطے آ جاندے لیکن نہیں نہ آ سکنا. تائیں تے حدیث اعلان کردے نے آندے نبی ولی اور عالم فاضل اتے گزرے نی جنگ چنگیرے آئیو موت نہ چھوڑے آئیو لکیاں چھپیاں اوہ جتھے ہوئیں گھیرے. ان دلائل دی روشنی اندر اے بات میں واضح کرن دی کوشش کی تھی کہ آقا دنیا تو تشریف لے گئے نے اور دوبارہ دنیا تو جان دے بعد کوئی واپس نہیں مڑ کر کے آ سکتا. اللہ کو دعا ہے اللہ سرکار مدینہ دی سچی پکی محبت و اطاعت اور کل قیامت نو شفاعت بھی نصیب فرمائے. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین. اج دے پروگرام دی کیسٹ اور دیگر جماعت دے مقتدر جیت علماء کرام خطبہ اعظام دیاں کیسٹاں سیڈیاں تقاریر اشفاق کیسٹ اینڈ سی ڈی سینٹر سہیوال تو جماعت دا معروف ادارہ ہے تبلیغی اور دین دی اشاعت دے اندر انہاں دے ایک منفرد نام ہے اشفاق کیسٹ اینڈ سی ڈی سینٹر. انہاں دے کولوں تانوں اج دے پروگرام دیاں دیگر علماء کرام دی کیسٹاں مل سکدیاں نے اور خصوصیت دے نال مولانا طیب الرحمان شاہ صاحب اسلام آباد والے انہاں دیاں سیڈیاں اے بلوس اللہ دے دین دی اشاعت واسطے دے رہے نے ساتھیاں نوں جڑے ساتھی لینا چاہن وہ رابطہ کرن بھائی اشفاق صاحب نال بھائی عمران صاحب نال. علماء کرام دی کیسٹاں سیڈیاں تقریراں لے کے گھر اندر سناؤ بیٹھ کے اندر دکان اندر بازار اندر مکان اندر ایک گانے بجانے تے فحاشی دے مقابلے اندر جہاد کر دیو. اللہ دے دین نو عام کرو. اللہ تعالی عمل دی توفیق عطا فرمائے.